دھڑمی بلاری دیکھ دن آ کے بہاری دیکھ دن انصر میرے محبوب نو گھنڈ چاکواری دیکھ دن محمد وانگ دنیا تے رکو تو اٹھیا قیام کی تم تھوڑی جی کان میں پڑے سے رکو تو اٹھیا قیام کی تم باج سجدے سلام کی تم پڑھ کے تسبیح درود والی ثواب مدنی دے نام کی تم محمد وانگ دنیا دے کوئی آوے تمہیں ویکھا محمد وانگ دنیا دے کوئی آوے تمہیں ویکھا عرب دی اجڑی دھرتی نو عرب دی اجڑی دھرتی نو چرنگ لاوے تمہیں ویکھا محمد وانگ دنیا دے کوئی آوے تمہیں ویکھا پتھر مارن جے سونا دعائی نال الواوے پتھر مارن جے سونا دعائی نال الواوے پتھر مارن جے سونا دعائی نال الواوے ٹرے کنڈیاں تے پھر بھی دعا ہرگز نہ فرماوے ٹرے کنڈیاں تے پھر بھی دعا ہرگز نہ فرماوے کوئی جھل جھل پتھر ول ول کوئی جھل جھل پتھر ول ول کے سمجھاوے تمہیں ویکھا کوئی جھل جھل پتھر ول جہاں سارا ہووے دشمن خدا دا دین پہنچاوے جہاں سارا ہووے دشمن خدا دا دین پہنچاوے دکھاوے معجزے اکثر پیا دشمن نو شرماوے دکھاوے معجزے اکثر پیا دشمن نو شرماوے کرے انگلی فلک تو چل کرے انگلی فلک تو چل پیا لاوے تمہیں ویکھا کرے انگلی فلک تو چل بھی جنایت کر روشنائی تو نہ کر ماڑ کھنیرا جو تے جے چڑھ نت پہ چڑھ سن مینو مدنی بات اندھیرا اسادہ چڑھتا ہے مکے وچ چڑھیا تے جدہ تے تو حسن ودھیرا پر ستار بخشا جتے چانڑی عربی ہوئے اتھے کس کم چانڑ تیرا کرے انگلی فلک تو چر پیا لاوے تمہیں ویکھا کرے انگلی فلک تو چل اے پڑھا لکھ لکھ صلاۃ آپ دی سرکار عالی تے پڑھا لکھ لکھ صلاۃ آپ دی سرکار عالی تے ہووے لشکر پیا سا ہاتھ رکھے اپنا پیالی تے ہووے لشکر پیا سا ہاتھ رکھے اپنا پیالی تے کوئی لشکر پیالی نال پلواوے تمہیں ویکھا کوئی لشکر پیالی کوئی لشکر پیالی کوئی لشکر پیالی نال پلواوے تمہیں ویکھا ہووے جابر دی مہمانی لے 300 غلامانو ہووے جابر دی مہمانی لے سارے غلامانو یہ ملہاوے ٹولیاں کر کر پیا خاصات آمانو یہ ملہاوے ٹولیاں کر کر پیا خاصات آمانو روٹی دودھی کھاوے لشکر تے بچ جاوے تمہیں ویکھا روٹی دو دے کھاوے لشکر روٹی دو دے
لشکر تے بچ جاوے ہوون تنظیم والا دے بلند اقبال اے کمتر ہوون تنظیم والا دے بلند اقبال اے کمتر محمد دی مداحی وچ بسر ہو زندگی اکثر انہاں وانگوں ستے کوئی قوم جگواوے تا میں ویکھاں